صدیقی صاحب آؤ صدیقی صاحب تھانوں ماشاءاللہ نعت سناندے نے تے سان نال انہاں دے تعاون بھی کرے میں ذرا شور کوٹ پہنچنا ہے او لڈا مانی شور کوٹ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے ذرا جا کے کہو نا سبحان اللہ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے کار بار بیوی نالے بال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے حبشی بلالو ویکھو ذرا نیچے ڈولیا حبشی بلالو ویکھو ذرا نیچے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا تسی کیوں ہولی بول دیو ٹھیٹھیاں دے رہنا لیو جنو نبی دے صحابہ نا پیارے ایک نہ دوویں ہاتھی چک کے سبحان اللہ حبشی بلالو ویکھو ذرا نیچے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں حوصلے سانو اے بلال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے آج دے خصوصی مہمان حاجی عبدالغفور صاحب عبدالرزاق صاحب میں شعر سنا لگا دل دیاں گلاں کردا جاواں زیادہ وقت نہیں لانا پھر میں کیوں نہ کہہ جاواں اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے حبشی بلالو ویکھو ذرا نیچے ڈولیا بال دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں حوصلے سانو اے بلال دتے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے موڈیاں تے چاکے غار چ پچایا ہے کندیاں تے چاکے غار چ پچایا ہے سپ نے بھی ڈنگ مارے یار نے جگایا ہے استاد یہ کہ شعر اور پڑھنا ذرا بیس بند کرو موڈیاں تے چاکے غار چ پچایا ہے سپ نے بھی ڈنگ مارے یار نے جگایا ہے چوری خادم حسین باٹھا تو تشریف لے محبت انداز موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے سپ نے بھی ڈنگ مارے یار نے جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دتے نے بہو محبت دے دعوے کیتے تے صدیق دی محبت کمالے صدیقی یار غار والی دے نراسن لوگ مثالے محبت ماریاں آن دیوائیاں دیتا کردہ سارا مالے سیتنا پختہ سنگت دا ستاج بھی رسول دے نالے موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے سپ نے بھی ڈھنگ مارے یار نے جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے